السلام علیکم. جی میں بسم اللہ کریں جناب کہ کائنات گواہ دھرتی وچ چنگا وقت سموٹ نبھایا ہے، پر تو موسن دی موت اچانک سانو بہوں ارمان لوایا ہے. دنیا من گئی ہے آصف درویش ایک سچ فرمایا ہے، سنگتاں دی درد تاریخ دے وچ سدا یار نو یار مرایا ہے. السلام علیکم. جی میں بسم اللہ کریں جناب کہ بندہ ہر ملاقات نو آخری سمجھے، کیوں جو ساہن بے دوبارے کسے کان انسان تے لگ دیئے ڈنگ خلق دے نال گزارے. تے لقمان دے ٹکر بھی بچ نہ سکدے جنہ ساد تقدیر چمارے. انج جی بھی جی آصف مر گیا دی کوئی بشر نہ یاد وسارے. السلام علیکم. جی میں بسم اللہ کریں جناب کہ چلو شکر ہے سجن تے دشمن دی ویلے نال تے ونڈ ہو گئی ہے. مینے لے گئے خلقت ساری دے ہولی فکر دی پانڈ ہو گئی ہے. تے تو سجن تو لون شریکاں دا جداں سب کھنڈ ہو گئی ہے. مینوں اے سمجھ کتوں سٹیا کیڑی کعبے نو کنڈ ہو گئی ہے. السلام علیکم. جی میں بسم اللہ کریں جناب کہ تو سونا ہے حاسد دی نظراں تو رکھ اپنا آپ بچا کے. آج کل نہیں دور دو نمبری دا رکھ مخلص نال لڑا کے. تے تینو آصف حسن دا شاہ منیا تیری ذات دا بخت ازما کے. راتی ٹپے ہیں پولیس دے ناکے تو تیری او تصویر وکھا کے. السلام علیکم. جی میں بسم اللہ کریں جناب کہ ایک دوے دے مگر تلی ونجیے تاں مول لگیاں دے پوچھن دو مرال کے قاسم سانے ہن نفع گاٹے جیڑے ہوسن. تے ساڈے جوڑ پیار نو ویکھن لئی اٹھی بیٹھے لوگ کھڑوسن. تیرے میرے پیار دے ایک دن ویکھی جیو نیوز دے تبصرے ہوسن.